تدعون من دون اللہ اللہ کو چھوڑ کے جنہیں کو مشکل کشا ودے سدے دے جنہیں کو حاجت روا ودے بنے دے تے آدے ودے او بابا شاہ جمال پتر نے میرت لال آدے ودے دے او کوٹ آدے ودے او تسائے چاچن وانگ مدینہ نسے تے کوٹ مٹھن بیت اللہ ظاہر دے وچ پیر فریدن تے باطن دے وچ اللہ دنیا دی ودیے کے سادہ داتا علی ہجویری ہے دنیا دی ودیے سادہ غوث اعظم پیر عبدالقادر جیلانی ہے دنیا دی ودیے ساجہ حاجتاں سخی سرور جناب پوریاں کریں دے دنیا ودیا دیے ملے پھوڑے جڑن زندہ پیر دی جاتے دھاون نال ٹھیک تھی دنیا ودیا دیے ملاقہ دی شادی تری ٹپو تے جنت ملوے سی دنیا ودیا دیے فلانے حضرت کے ہر شایدہ حل اللہ فرمے دے میرا نبی آنکھ دے اعلان سنا دے ساری کائنات آلیں دے کان پکڑ پکڑ کے سمجھا دے انہاں دے کونڈے کھڑکاؤ انہاں دے دروازے کھڑکاؤ انہاں دے تانے برداشت کرو انہاں دی ہماراں برداشت کرو انہاں دے الزام برداشت کرو انہاں دے تبصرے برداشت کرو ایک کو آنکھو دے ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم عباد امثالکم آلگو جنہ کو سدیں دے ودے او اللہ کو چھوڑ کے اے بھی توڑے علیکار بندیں عباد امثالکم اے بھی توڑے علیکار بندیں اللہ دے ہمت کیتی رکھو سچی رکھو سچی رکھو فادوہم ہمت کرو حقلا مریں دے رہو آوازاں دے رہو انہاں کو سدیں دے رہو اللہ دے فَلْيَسْتَجِيبُوا لَكُمْ اگر توڑے سادہ جواب دیں تے سدی رکھو سدی دا بار بار اٹھائیں جتاں جواب ملدا ہوئے مر گئے ہو سدیں جے آج تک جواب نہیں آیا بڑھڑے تھی گئے ہو سدیں جے آج تک جواب نہیں آیا چٹھے وال تھی گئے سدیں جے آج تک جواب نہیں آیا فَلْيَسْتَجِيبُوا لَكُمْ اگر تساں سچے ہو اپنے وعدہ ویچ اگر واقعتاً تو جا پکاراں سن دے اگر واقعتاً تو کو بزورے دے دے اگر واقعتاً تو کو بال لے دے اللہ دے والے صدو کوئی اعتراض نہیں میرے نبی کریم آدھین ہین تو دے علی کار بندے جنہیں تسا خان دے کو جھکن توہین سمجھ دے ہو او بھی تا بندین جنہیں کو مشکل کشا بنائی ودے ہو جنہیں اپنے گودے دے کو جھکن اپنی بلوچکی دے خلاف سمجھ دے ہو او بھی تا دے علی کار بندین جنہ کو حاجت روا بڑھائی ودے ہو ایک کوئی نمی مخلوق نہیں تو آدھے علی کار بندین اے میرے نبی دی دعوت ہے سورت دنا سورت فاتر دوجہ مقام تے میرے نبی دی دعوت والذین تدعون من دونہی ما یملکون من کتمیر ان تدعوہم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير اچھی آنکھو میری خاطر نہ آکھو قرآن سن کے جیندہ تھوڑا جا ایمان حرارت آئے وہ ضرور آکھے سبحان اللہ اینا زور دا آکھے سبحان اللہ میرے دیکھو ذرا میرے دیکھو بھائی جان اللہ فرمائے دے میرے نبی دیتا وہ بھائی جان وہ پیارا بزرگا وہ میرا سونا بھرا حیاتی دراز ہوئی جتھو آئیں
شالا تیرے قدم قدم تے رب تیرے تے راضی تھی وے اے تیری مسلک نال اسلام نال جماعت نال مرکز توحید نال قاری عبدالرحیم کلیم نال علماء حقہ نال اے تیری محبت دی علامت ہے میں ضرور خراج تحسین پیش کرے نا میں سلوٹ پیش کرے نا کیوں نہ کراں جڑا اللہ دے ذکر دی مجلس سے بہے فرشتے اوندا نام تحریر کر کے اللہ دی بارگاہ وچ لسٹ پچیندن اللہ آپ اپنی نظر رحمت فرمے دے اللہ آپ اپنی زبان نال او بندے دا نام پڑھ دے اللہ فرشتے کو گواہ بنے دے فرشتے کو گواہ بنو جڑا میرا قرآن سنے ہا جڑا میری حدیث میرے نبی دی سنی ہے میرا ذکر کیتے سی گواہ بن ونجو اے جیڑے ہن جیڑی قوم دے ہن جیڑی برادری دے ہن جیڑے مزاج دے ہن فرشتے کو گواہ تھی وہ میں رب نے انہیں سارے کو معاف کر کے جنت دا وارث بنا دیتے وڈی سعادت دی بات ہے وڈی سعادت دی بات ہے اے اللہ تعالی دی رحمت نال آئے بیٹھے ہو لا حول ولا قوت الا باللہ نہ تیرا کمال ہے نہ میرا اللہ دی قسم ہے ساری ہر نیکی ہے اللہ دا کمال ہے کہندا کمال ہے بولو کہندا کمال ہے میرے نبی کریم دی دعوت اللہ فرمے دے میرے نبی آتے ودیاں میرے صلی اللہ تھوڑا جی اتھو سن سے نہ تیرا ایمان وچی دلوں اللہ دے نبی فرمے دے ودیاں والذین تدعون من دونہ جنہیں کو سلے دے ودیاں ما یملکون من کتمیر ارڑے کو مولانا اکرم شہزاد صاحب مولانا احسان الرحیم کلیم صاحب مولانا عبداللہ سلفی صاحب مولانا آصف میر صاحب بھائی ابتسام کلیم صاحب استاد جی سارے لوگ بیٹھن ذرا ادھر رکھی اللہ فرمے دے ما یملکون من کتمیر میں جیتے ہی تمہاری توجہ نہ چاہ سکتا کہنا کرے سنگان میرے دیکھو سنی ذرا سمجھے نہ تکو اللہ فرمے دے جنہ کو سلیں دے ودیاں اے جڑے لوگ ما یملکون من کتمیر کتمیر کے کو آدن مرڑے کی درہ اے جڑی کھجور ہوں دیئے پینڈ تے کھجور دے ویچ گکڑ ہوں دیئے تے گکڑ دے اتے جڑا ایمیں آر پار سوراخ ہوں دے تے او سوراخ دے اتے تے جڑی لین لگی ہوئی ہوں دیئے ان دے اتے چھلکا پیا ہویا ہوئے ایک وعدن کتمیر اللہ دے ہوئے رب دا در چھوڑ کے غیرہ کو سجن والے ہو جنہ کو سجن دے ودے ہو ایک گکڑ دے اتو والے چھلکے دیوی طاقت نہیں رکھ دے مرکز توحید چاونا لے ہو تو صاف سو کالتے انہ دی پیوں دی مثال چھلکے دی کیوں لیتی گئی ہے حضرت سن یہ تفسیر جواہر القرآن ہے مولانا غلام اللہ خان نے بڑی سونی بات لکھی ہے آنکھاں لگدن یار تے کو کتمیر سمجھاواں جی مولانا کی میں سمجھے سو مرڑے کو آنکھاں لگدن یار اے جڑی کبر ہے اے جڑی پینڈ کچھا سمجھو وقتی طور تے کبر تے پینڈ تے کھجور دے وچ جڑی اے گکڑ کچھا سمجھو مردہ تے وال اے جڑا اٹھے چھلکائے اے جڑا چھلکائے چھلکے کچھا سمجھو مردے دے اتے جڑا پیا ہویا کفن مولانا آدن اللہ فرمے دے او دنیا والے او تو سا کھجور کو کبر سمجھو تے گکڑ کو میت سمجھو تے گکڑ دے اتے پے ہوئے چھلکے کو کفن چا سمجھو جنہ کے پوتر منگڑ گئے ودے او جنہ کے چوریاں لبھن گئے ودے او جنہ کو اپنا حاجت روا بنا بن گئے ودے او جنہ کی نے برکت لونا گئے ودے او اللہ دے یا ملکون من کتمیر اے تو میتن تے وال میت دے اتے جڑا کفن پوایا آوے حضرتونی کو اللہ دے جیون تے بات دی بات ہے تواری پکار سنن تے بات دی بات ہے انہاں دا ایک کم ہے جو اے اپنے اتے پے ہویا کفن پرانا ہو ونجے تے تبدیل کرن دی طاقت نہیں رکھ دے اگر پھٹ ونجے نواں پاون دی طاقت نہیں رکھ دے اگر انہاں دے کفن تے مٹ
مٹی آ بنے مٹی ہٹاون دی طاقت نہیں رکھ دے تسا ودے ہو 4 کلو دا پتر منگ دے تسا ودے ہو اپنے کینسر ٹھیک کرویں دے تسا ودے ہو اپنے کاروبارے چ برکتاں کرویں دے یا ملکون من کتمیر اللہ فرمے دے کچھ نہیں کر سکتے اگلی لفظیں تے غور کر اللہ فرمے دے ایویں کرو سٹی رہو ان تدعوہم اگر تساں سڑیں دے بھی آؤ لا یسمعو دعاکم میں اللہ گارنٹی دینا ہے توڑی پکار نہیں سن سکتے ولو سمعو اگر سن بھی گھنن توڑے بقول ولی یہ جو مستجابو لکم توڑی پکار دا جواب نہیں دے سکتے ویوم القیامت یکفرون بشرککم جنہ کو میرے مقابلے چرلائی کھڑے ہوں قیامت دا دین ہو سی نفس و نفسی دا عالم ہو سی میں اللہ اپنی کرسی تے مستوی ہو سا ساری دنیا میرے سامنے حاضر ہو سی اللہ دے بھی آئے کھڑے ہو سن اے توڑے سامنے آدھے کھڑے ہو سن کائنا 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 یکفرون بشرککم اساں تو کو کلنا کیا ہا ساکو مشکل کشا بناؤ اساں تو کو کلنا کیا ہا ساکو حاجت روا بناؤ اے توڑا انکار کی تھی کھڑے ہو سن ولا یونبیو کا مثل خبیر اللہ فرمے دے والایتا تو کو کہیں قسم دی کوئی اللہ پاک نے بات واضح فرما دیتی ہے اے سن دے نہیں جے سن گنن میرا کلپ بڑا وائرل تھا لوگیں بڑا کو جا کہ اساں تمہاری توحید سن دے آسے فلاں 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 تے تساں آدھے پیو مردے سن دن تے میرا وہ موضوع ہے نا جڑا پورا تے جڑا بندہ شرارتی ہوئے نا وہ پتہ کیا کرن دے وہ پچھوں والی گال ہی کٹی ہے چاہتے اگو والی گال بھی کٹی ہے چاہتے صرف وہ جملہ ہوں کلپ بنا کے شو کیتے جیندے چھے اے حدیث ہے کہ او جڑے ویلے دفنا کے ونجن تول انہاں دے پیریں دی کھسکاہٹ بھی سندن تے او دلیل کیڑے دعوے تے دتی نہیں دعویٰ آؤٹ کر دیتا گیا والو دلیل دے بعد عقیدہ تے منہج جڑا صحیح او کیا سمجھائیں بھی او بھی ڈیلیٹ کر دیتا گیا میں کو ایک بزرگ ملے وہ آکے حضرت تساں جو آکے بھئی اللہ اگر سناون چاہے تے سنا سکدے کہ جی قرآن تھئی میں آدے وہ آکے مولوی صاحبہ شرک بھی نہیں آکھنا میں کہ کیا ہے آکے جی اساں اے جڑے توحید پکے ہیں اللہ بھی چاہوے تے مردے کو نہیں سنوا سکدا میں کہ لا حول ولا قوت الا باللہ اے جڑی توحید بھی اللہ کو نہیں چنگی لگدی اللہ اگر چاہوے تے سنوا سکدے ایک ہوندے قانون ایک ہوندی رب دی چاہت قانون ہے آسمان تو زمین تے بندہ ڈائریکٹ نہیں آ سکدا اللہ چاہوے آدم تے حوا آ سکدے قانون ہے کہ بھا جڑی ہے وہ بندے کو ساڑ لینی ہے اللہ چاہوے ابراہیم نبی واسطے گلزار بنا دے ہوئے قانون ہے چھری ذبح کرنے دیئے قدرت چاہتے ہیں اللہ چاہوے حضرت اسماعیل کو بچا چھوڑے قانون ہے یوسف قانون ہے کہ بندہ کنویں چڑھے تے بندے دے مرن دا خطرہ ہے اللہ دی چاہتے ہیں اللہ بچاوے تے یوسف کو بچا سکتے قانون ہے کوئی بندہ اتے نہیں بن سکتا آسمانہ تے اگر اللہ چاہوے نبی کو معراج کرا سکتے اللہ چاہوے تے کرا سکتے اللہ وَيَفْعَلُ اللَّهُ مَا يَشَاءُ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ اللہ جو چاہوے کر سکتے اللہ دی مشیت دا کوئی مقابلہ نہیں اللہ جو چاہوے کر سکتے اے عقیدہ رکھنا بھی توحید ہے اے منہج اے عقیدہ رکھنا کہ اللہ مردے کو بھی سنوا سکتے وقتی طور تے سنوا سکتے لیکن مردے جواب نہیں دیں دے جی اللہ جواب امامن تے آوے تو میں کوئی داسا چھوٹے چھوٹے بالیں کلو اللہ نے بلوائے کہ نہیں بلوایا رب بلوا سکتے کہ نہیں بلوا سکتا حضرات میرے نبی دی توحید میرے نبی دی دعوت آنکھوں تو تریجی آیا سنا یا تھک آئو حضرت مولانا قاری اکرم شہزاد صاحب حضرت مولانا
جزاکم اللہ خیر مولانا عبداللہ سلفی صاحب اللہ تو آپ جزائے خیر سب دوستیں کو اللہ رحمت کرے ساری جماعت دے محسن ڈاکٹر حافظ عبدالکریم صاحب دے جنہوں نے مساجد مدارس دا جال وچھائے توحید کی بنیاد رکھی اور اللہ رحمت کرے سارے شیخ استاد جی مولانا قاری عبدالرحیم کلیم صاحب جنہوں نے مساجد آباد کرنے بڑا کردار ادا کیا ائمہ پیدا کیتن خطباء پیدا کیتن منبر دے وارث پیدا کیتن مصلی تے کھڑ کے امامت کراون والے جوہر پیدا کیتن اللہ دے فضل و کرم دا علماء دا تعارف کرائے مرکز توحید آج ماشاءاللہ 400 کے اتے صرف ضلع ڈیرہ غازی خان وچ توحید دی بنیاد تے مساجد موجود ہے توحید دی بنیاد اللہ دے فضل نال سادہ اساں مر مٹن تے تیار ہے سادہ محور توحید ہے تھوڑا جہا غور کری میں بات مقاما اللہ تعالی نے قرآن کریم وچ فرمائے اللہ سونا فرمائے دے میرے نبی دی دعوت میں کو لگتے شاید تساں تھک آئے ہو تو میں تو پتہ ہے میرا ذوق ہے کہ میں تھکے ہوئے لوگوں کو وقت نہیں سنے نہ ہونا جیتے ذوق ہوندے والتا ساں ساری کوشش کریں دے پڑھ چھوڑا قرآن دی آیت پڑھ چھوڑا ذرا اللہ تعالی نے فرمائے والذین یدعون من دون اللہ لا یخلقون شیئا وهم یخلقون اموات غیر احیاء ولا یشعرون ایان یبعثون اللہ فرمائے دے جنہ کو سدیں دے ہو ایک کچھ نہیں پیدا کر سکتے ایک کچھ نہیں بنا سکتے بے مقام سے اللہ دے ارونی ماذا خلقو من الارض دکھاؤ ثابت کرو بال ودے منگ دے ہو ایک ککھ بھی نہیں بنا سکتے اللہ دے اے آپ جائن اے آپ پیدا تھین تے پیدا کر کی میں سکدین اگو اللہ نے فرمایا مردین جیندے نہیں انہیں کوئی اے پتہ بھی کہیں نہیں اسا قدم اٹھائے ویسو رب دے قرآن دا چوتھا مقام سورہ دنا سورہ عراف اللہ فرمائے دے یشرکون ما لا یخلق شیئا وهم یخلقون ولا یستطیعون لهم نصرا ولا انفسهم ینصرون اللہ دے مدد کرن دی طاقت نہیں رکھ دے اے اپنی مدد بھی نہیں کر سکدے تھوڑی مدد کی میں کرے سن اللہ دے قرآن دا پنجواں مقام ہے سورہ دنا سورہ فرقان ہے اللہ فرمائے دے واتخذوا من دونہ آلہۃ لا یخلقون شیئا وهم یخلقون ولا یملکون لانفسهم ضرا ولا نفعا ولا یملکون موتا ولا حیاتا ولا نشورا اے نقصان بھی نہیں دے سکتے نفع بھی نہیں دے سکتے موت بھی نہیں دے سکتے زندگی بھی نہیں دے سکتے پیدا تھے ہوئے توارے ادھکار مخلوق ہیں ذرا اگلے لفظیں تے غور کر رب دے قرآن دا چھواں مقام سورہ دنا سورہ الرعد والذین یدعون من دونہ لا يستجيبون لهم بشيء إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال ایک گمراہی ہے اللہ کو چھوڑ کے غیر کو سڑنا گمراہی ہے ایویں گمراہی ہے جویں وہاں دے پانی دے کنارے تے بندہ بہ کے آکے آ پانی میں دعا میری ترہ بجھا آ پانی بلائیں دو کی میں آسی اللہ دے جویں پانی دے کے نہیں پہنچ سکدا ایویں انہیں کو اپنی پکار دا جواب بھی نہیں مل سکدا اگلے لفظیں تے غور کر اللہ پاک دا قرآن گواہی دے دے یا ایوہ الناس لوگو زور با مثلا ایک مثال بیان کی تھی میں نہیں فَاسْتَمِعُوا لَهُ ذرا غور نال سنائے یا
اللہ کیڑی ہے اللہ دے ان الذین تدعون من دون اللہ جنہیں کو اللہ دے علاوہ تساں سڑے دے ہو لن یخلقوا ذبابا یہ مکھی بھی پیدا نہیں کر سکتے ولا وجتمعوا ایک نہ سارے پاکستان دے توڑے جھوٹے معبود کٹھے تھی دنیا دے سارے کوڑے معبود دے کوڑے خدائی دے دعوے دار کٹھے ہوئے اللہ دے ول بھی مکھی نہیں بنا سکتے مکھی بناون تے دور دی بات ہے انہاں دے کھاون دی کوئی چیز اگر مکھی چاہ ونجے اللہ دینے چے اتنا طاقت بھی نہیں اے مکھی کے اپنی چیز ولا سکیں مکھی نہ دے کو کشے چاہ گئی ہیں تے اٹر گئی ہیں اے مکھی کے اپنی چیز نہیں ولا سکتے تو آکو بال کی میں دے سکتے اللہ فرمے دے با میں کٹھے بھی تھی ونجن وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنْقِذُوهُ مِنْهُ اگو اللہ فرمے دے ضعف الطالب والمطلوب ضعف الطالب یہ منگن اللہ بھی کمزور ہے تے جہدے کے منگی نہ پہ وہ بھی کمزور ہے اللہ دے تو کو آجا آخری بات نساتے اللہ دا فیصلہ سناوا جڑی آیت میں خطبے چ پڑھی ہے اللہ سونا کائنات والے کو سمجھے نہ پے دنیا کائنات والے ادھر غور کرو تسا سارے دے سارے میرے درد فقیری وے انتم الفقراء بڑے فقیر ہو چھوٹے فقیر ہو انتم الفقراء امیر فقیر ہو غریب فقیر ہو انتم الفقراء تسا سونے فقیر ہو کوجے فقیر ہو انتم الفقراء ولی ہو تا فقیر ہو تسا توڑے نبی ہو تا فقیر ہو تسا سارے میرے درد منگنا لے ہو واللہ الغنی الحمید اللہ بے نیاز بھی ہے تعریفیں کی توجہ بھی ہے یہ میرے نبی پاک دی دعوت ہے جہاں دے ہوتے میں 6-7 ایتا سنائیں انہیں دی تفسیر اچھ نہیں گیا آنکھو اللہ اپنی ذات چی وحدہ لا شریک ہے تے اللہ اپنی صفات چی اچھا جواب دو اچھا جواب دو اچھا جواب دیا میں دسینا چاچا میں دسینا چاچا آمد چاچا دسینا سمجھ آگی بو میں وہ دسینا توبہ برادر چاچا میں دسینا مومن توحید والا بس لپکا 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 ہکے کولو منگ سر ہکے نو جھکا مومن توحید والا بس لپکا مومن توحید والا بس لپکا مومن توحید والا مسئلہ پکا مومن توحید والا مسئلہ پکا ہکے کولو منگ سر ہکے نو جھکا مومن توحید والا مسئلہ پکا مومن توحید والا مسئلہ پکا کون کہہ کے مولا کائنات نو بنایا ہے تھمپیاں بغیر آسمان نو کھڑایا ہے کون کہہ کے مولا کائنات نو بنایا ہے تھمبیاں بغیر آسمان نو کھڑایا ہے پانی اتے دیتا ہے زمین نو ٹھکا مومن توحید والا مسئلہ پکا مومن توحید والا مسئلہ پکا ہکے کولو منگ سر ہکے نو جھکا مومن توحید والا مسئلہ پکا مومن توحید والا مسئلہ پکا جیڑا ہر ویلے ہر کسے دے قریبے جیڑا ہر ویلے ہر کسے دے قریبے جیڑا ہر ویلے ہر کسے دے قریبے اسے دا سوالی ہر امیر تے غریبے اسے دا سوالی ہر امیر تے غریبے اللہ باجو کوئی بھی نہیں
نہیں سندا صدا مومن توحید والا مسئلہ پکا مومن توحید والا مسئلہ پکا ہکے کولو منگ سر ہکے نو جھکا مومن توحید والا مسئلہ پکا مومن توحید والا مسئلہ پکا اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا ڈوبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا ڈوبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا اللہ دے قرآن اتے نظر جما مومن توحید والا مسئلہ پکا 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 ہکے کولو منگ سر ہکے نو جھکا مومن توحید والا مسئلہ پکا مومن توحید والا مسئلہ پکا دکھاں کولو ملدی نہیں جنہ نوری آئیے دکھاں کولو ملدی نہیں جنہ نوری آئیے دکھاں کولو ملدی نہیں جنہ نوری آئیے انہاں کی میں دنیا دی بگڑی بڑھائیے انہاں کی میں دنیا دی بگڑی بڑھائیے اللہ باجو کوئی بھی نہیں حاجت روا اللہ باجو کوئی بھی نہیں حاجت روا مومن توحید والا مسئلہ پکا مومن توحید والا مسئلہ پکا ہکے کولو منگ سر ہکے نو جھکا مومن توحید والا مسئلہ پکا مومن توحید والا مسئلہ پکا آریاں دے ہیٹھ زکریہ نو چرایا ہے آریاں دے ہیٹھ زکریہ نو چرایا ہے کربل والیاں تو ریتا نو رولایا ہے کربل والیاں تو ریتا تے رولایا ہے چاہے تا زبینو لیندا چھری تو بچا مومن توحید والا مسئلہ پکا مومن توحید والا مسئلہ پکا ہکے کولو منگ سر ہکے نو جھکا مومن توحید والا مسئلہ پکا مومن توحید والا مسئلہ پکا ساری مخلوق وچوں اچھی تیری شان ہے وہی انسانا ساری مخلوق وچوں اچھی تیری شان ہے ساری مخلوق وچوں اچھی تیری شان ہے اللہ نے بنایا تے کو سونا انسان ہے اللہ نے بنایا تینو سونا انسان ہے جھک کے حیوانہ کو نہ ہستی مٹا مومن توحید والا مسئلہ پکا مومن توحید والا مسئلہ پکا ہکے کولو منگ سر ہکے نو جھکا مومن توحید والا مسئلہ پکا مومن توحید والا مسئلہ پکا رب کو بھولا کے سدے غوث پاک پیر نو رب نو بھولا کے سدے غوث پاک پیر نو کھولتے چلیے کھمیں یارویں دے کھیرنو کھولتے چلیے کھمیں یارویں دے کھیرنو سیدھی سادی قوم نو نہ کر گمراہ مومن توحید والا مسئلہ پکا مومن توحید والا مسئلہ اللہ اپنی ذات ہے جی وحدہ لا شریک سے اللہ اپنی صفات ہے جی شب برات دے بارے جتنا بھی باتاں کیتیاں وینجن وہ ساریاں فضائل یا باتاں اصل لیلۃ القدر رمضان دے آخری دہاکے علی تاک رات دے بارے شب برات دے بارے 15ویں شعبان دے بارے قیام ثواب رزق عمر روزہ کوئی چیز ثابت کہیں اگر رشتہ دار سود خور ہوں تو ان کے ساتھ کس حد تک لین دین کر سکتے ہیں ان سے ادھاری چیز لے دے جی ادھاری چیز بھی گھن سکتے ہو دے سکتے ہو لیکن جیڑا انہیں دا خاص شعبہ ہے نا سود والا اور جیڑا انہیں دا مشہور معاملہ ہے وہ معاملے تسا مداخلت نہ کرو باقی چیزاں تسا کر سکتے ہو یعنی کوشش کرو کہ ان دے نال او چیز کرو جیڑی سود تو ان دے معاملات ہٹ کے شامل ہوئے
بے نظیر والے پیسے جو صرف خواتین کو ملتے ہیں کیا یہ لینا جائز ہے یا حرام؟ بس وہ خواتین دے ہیں وہ اگر کوئی سکیم ہے انہاں دی تو کوئی حرج نہیں تے خواتین دی مرضی اگو اپنے بالیں کو دے من پتریں کو دے من شوریں کو دے من انہاں دی اجازت دے بغیر تساں نہ کھاؤ تا چنگی گال ہے انہاں